جامو راجہ جب بیعت ہو گیا تو یہ اس وقت کی عمارات کچھ حصہ بچا ہوا ہے کہ جب اس نے یہ تعمیر کروا کے دی تھی باہو پیر شاہ ولی کو۔ اس سے پہلے جتنا بھی یہاں پہ جو بھی عرس کروایا ہے، ہندوؤں نے کروایا اور سکھوں نے کروایا ہے۔ یہ جتنا بھی گاؤں تھا، سارا ہندوؤں کا تھا۔ دھوری پنڈ دا سنیا سی کہ ماشاءاللہ ایتھے میلہ وی بڑا اچھا ہوندا ہے۔ جی، ہر سال ساون کی 11-12 تاریخ کو یہاں پہ عرس بہت اچھا ہوتا ہے، بہت بڑا ہوتا ہے۔ یہ جو گاؤں ہے ہمارے باہو پیر شاہ ولی سرکار کا ہی ہے۔ یہ گاؤں اتنے کا اتنا ہی ہے، جو 400 سال پہلے باہو پیر شاہ ولی سرکار نے یہاں پہ بددعا دی تھی، اتنے کا اتنا ہی ہے۔ ہمارے بزرگوں کی آپ عمر دیکھ لیں، یہ میرے دادا مرشد ہیں، بابا چراغ شاہ ہادی۔ آپ ان کا سن پیدائش دیکھیں، ظفر شاہ بہادر، اور 1994 میں یہ دنیا سے گئے ہیں۔ آپ دیکھیں کہ 275 سال کے قریب تو ان کی ایج ہے۔ یہاں سے ایک سرنگ نکلتی ہے جو سیدھا دلی جاتی ہے، یعنی کہ پیر شاہ ولی کا جو پرانا گھر ہے نا، وہ دلی میں، بتایا تھا نا میں نے، نظام الدین اولیاء دربار میں، جی، جی، یہ سیدھا دربار تک سرنگ جاتی ہے۔ جی، جنگ پیچھے ہوئی ہے، یہ بالکل برکی روڈ کے قریب ہوئی ہے۔ بادشاہوں کی جنگ ہوئی ہے، بابا پیر شاہ ولی سرکار خود دین اسلام کے لیے تبلیغ کرتے رہے ہیں۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل جاگدا پنجاب اور میں تہاڈا ویر رضوان گوندل۔ اسی اج تہانوں اپنے ولاگ دے وچ وکھاواں گے لاہور دے وچ ایسا اک دربار ہے، اوہدی تاریخ جیہڑی ہے اوہ ہندوستان اور پاکستان بنن توں پہلے دی ہے۔ اسی جناب تہانوں جا کے وکھانے آں دربار شریف، تے چلو ساڈے نال رہنا، ساڈا پورا ولاگ دیکھنا، یقیناً تہانوں اچھا لگے گا۔ ایہہ جی سامنے ہیگا جے ڈی ایچ اے، تے ایتھوں اسی کھبے پاسے ہو گئے آں ہن۔ ایدھر ہن جیہڑا رستہ وڑدا پیا نا، سدھا ہو جاندا پیا رستہ۔ ایہہ رستہ جا رہیا پنڈ دھوری۔ اسی ہن دھوری پنڈ تہانوں لے کے چلے آں، اوتھے جا کے تہانوں جیہڑا دربار شریف آ، اوہ وکھانے آں۔ کنکاں وی بالکل پکیاں پئیاں نیں، اللہ خیر کرے۔ تے کنکاں جیہڑیاں نیں اوہ ہن گاہن the time آیا کھلوتا ہے۔ ہیگا لگدا کوئی بجلی گھر وی ہیگا ایتھے۔ ہاں، بجلی گھر ہی آ۔ تے نال ہی پنڈ آ، چھوٹا جیہا پنڈ تہانوں نظر آ رہیا ہوئے گا۔ ایہہ پنڈ ویکھو، ایہہ پیارا جیہا پنڈ ہے، چھوٹا جیہا، جیہدے چار چفیرے پیلیاں ہی پیلیاں نیں۔ تے سامنے بجلی گھر وی ہے، جو تہانوں وکھا رہے آں۔ ایہہ دھوری پنڈ ہے جیہڑا تسی دیکھ رہے ہو۔ بی are be نہر دے نال ہے۔ ایدھروں منیالہ لگدا ہے تے سجے پاسے والی سائیڈ تے ڈی ایچ اے سارا۔ ایتھوں ڈی ایچ اے تے تہانوں نظر وی آئے گا۔ ایہہ دیکھو ساڈے سجے پاسے ڈی ایچ اے سارا۔ ایہہ جیہڑیاں پئیاں نیں، ایہہ ٹرانسفارمر پئے نیں، کھمبے پئے نیں، سڑکاں پئیاں نیں، ایہہ سارے ڈی ایچ اے دیاں نیں۔ مطلب کہ ڈی ایچ اے نال لگا کھلوتا ہے ایس پنڈ دے، بالکل نال ڈی ایچ اے۔ ایہناں دے پنڈ والیاں نے پیلی اپنی ڈی ایچ اے نوں ویچی ہوئے گی ساری، کیونکہ جیہڑے پنڈ ہوندے نیں، اوہدے چار چفیرے جیہڑی پیلی ہوندی ہے، اوہ پنڈ والیاں دی ہوندی ہے، کیونکہ پنڈ والے اوتھے بہہ کے اپنا زمیندارا کردے، واہی بیجی کردے۔ تے فیر پنڈ دے وچ وڑ آئے آں اسی۔ ساڈے سجے پاسے چھپڑ آ گیا پنڈ دا۔ تے ہن اسی پچھنے آں۔ تے السلام علیکم بھا جی، دربار شریف سامنے بھا جی؟ چلو مہربانی بھا جی۔ دربار دا نام کی سر؟ ماشاءاللہ جی، بابا پیر شاہ ولی دے دربار شریف تے اسی ہن جا رہے آں۔ تے پنڈ دھوری بھا جی؟ لو جی، دھوری پنڈ جو ہے۔ ٹھیک ہے جی، جس طرح سانوں پتہ لگا ہے، اسی تہانوں اوس طرح ہی دسیا آ۔ ایہہ دھوری پنڈ دا جیہڑا دربار شریف ہے، ایہہ بالکل اسی اودھر ہی جا رہے آں، سدھا ہی دربار شریف ہے۔ اوہ سامنے پپل پئے نظر آؤن ڈئے نیں، اوہ دربار شریف ہی ہے۔ اج جمعے رات دا دن ہے، چراغ بتی ہوندی ہوئے گی اوتھے۔ السلام علیکم۔ دربار نوں بھا جی ایہہ رستہ جائے گا کہ ایدھروں؟ اگوں دی ہو جاؤ جی، اگوں دی ہو جاؤ۔ چھپڑ وی چنگا وڈا ای لگدا پیا۔ اوہ جھنڈا نظر آؤن ڈیا اتے لگا، پل دے اتے۔ حویلی وی، چھوٹی جیہی حویلی بابا۔ بابا، ڈنگر ڈونگر ایتھے پنڈ دے وچ وی ہے میاں صاحب؟ جی بالکل، بالکل، کافی جانور بنھے ہوئے نیں ایہناں نے۔ ہے نا؟ اور ہاں جی، پنڈ وی کافی وڈا لگدا پیا مینوں۔ تے ایہی رستہ میرا خیال جاندا ہونا دربار شریف نوں۔ آہو، ایہی، ایہی۔ جدھر اسیں مڑ گئے آں۔ دربار نوں رستہ ایہی جاندا ہویا، ایتھوں سجے پاسے مڑنا پئے گا۔ السلام علیکم جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ ایدھروں مڑو جی۔ ایتھے گدی نشین نیں، اوہناں دے نال اوہ سانوں گل دسن گے۔ اوہناں دی آل اولاد جیہڑی اوہ ساڈے نال نیں تے اوہناں نال اسیں گل بات کرنے آں۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں آپ؟ ٹھیک اے، تسیں سناؤ؟ جی، الحمدللہ۔ سب طرح خیر عافیت اے؟ جی، آپ کیسے ہیں؟ ماشاءاللہ جی، اسیں نا دھوری پنڈ دا سنیا سی کہ ماشاءاللہ ایتھے میلہ وی بڑا اچھا ہوندا اے۔ جی، ہر سال ساون کی 11-12 تاریخ کو یہاں پہ عرس بہت اچھا ہوتا ہے، بہت بڑا ہوتا ہے۔ یہ جو گاؤں ہے ہمارے بابا پیر شاہ ولی سرکار کا ہی ہے۔ یہ گاؤں اتنے کا اتنا ہی ہے، جو 400 سال پہلے بابا پیر شاہ ولی سرکار نے یہاں پہ بددعا دی تھی، اتنے کا اتنا ہی ہے۔ یہ ہمارے بابا پیر شاہ ولی سرکار ہیں، وہ آگے ان کے ماں باپ کا دربار ہے۔ سلسلہ ان کا قادری نوشاہی، سلسلہ قادری نوشاہی پاک رحمانی ہے۔ یہ نوشو پاک کے وقت میں ہوئے ہیں۔ نوشو پاک سرکار اور شاہ جمال اور شاہ کمال اکٹھے ہوئے ہیں۔ داتری پیر سرکار، میاں میر بالا غوث پیر سرکار اور پیر شاہ ولی لاڑا اکٹھے عبادت کرتے رہے ہیں۔ اچھا، ماشاءاللہ سانوں بڑی خوشی ہوئی اے کہ تسیں اوہناں دی آل اولاد چوں او۔ کیونکہ جیہڑی گل تسیں سانوں دس دینی اے، اوہ گل کوئی ہور بندہ نئیں دس سکدا۔ کسی کو اتنا پتہ نہیں اتنا۔ ہاں جی، اینی گل دا کسے نوں وی نئیں پتا، کیونکہ ساڈا اک پنجاب کلچر نوں اسیں لے کے چلنے آں۔ اسیں بیسیکلی اصل پنجاب وکھانا چاہنے آں، جیہڑا کہ اسیں ایس وقت بہت دور جا چکے آں پنجابی کلچر توں، کیونکہ ساڈا پنجاب دا جیہڑا ساڈا بڑا اہم کلچر ہوندا اے میلے ٹھیلے۔ یہ سرکار پانچویں پشت میں حضرت بابا اسلم سائیں جا کے مل جاتے ہیں۔ یہ جو اب موجودہ جو نگران ہیں دربار میں یہ ہیں، یعنی میں اور یہ میرے بابا جی ہیں۔ سائیں جی، سانوں کوئی ایسی گل دسو سرکاراں دی کہ جیہڑی تہانوں اج تک نہ بھلدی ہووے۔ پیر شاہ کی کرامات جو گاؤں کو بددعا ہے وہ کیوں ہوئی؟ بابے پیر شاہ دی کرامات جیہڑی اے نا، اوہ ایہناں نے پانی پیایا اے، جدوں پانی نئیں سی کتے لبھدا۔ پانی پیاؤندے پیاؤندے امرتسر چلے جاندے، پیاؤندے پیاؤندے لاہور چلے جاندے سی۔ کوئی چھولے بنا کے رکھ لینے، کوئی پھکا دئی جانے۔ ایہناں نے پانی توں ای پائی اے، پانی دی کرامت۔ تے پانی پیاؤندے جانا، اودوں پانی تے کتے ہے ای نئیں سی۔ تے جیہڑے ہن لوک آندے نیں، اوہ کی تہانوں دسدے نیں؟ جیہڑے آن کے ایہناں کول فیض لے کے جاندے نیں۔ دیکھیے جی، وہ جو دنیا یہاں سے فیض لیتی ہے، وہ ہر سال آتی ہے۔ آگے پیچھے بھی لوگ آتے ہیں، عرس والے دن ہزاروں میں تعداد آتی ہے نا، اپنا فیض لے کے جاتے ہیں۔ یہ کوئی آج سے نہیں، 450 سال سے بیٹھے ہیں۔ یہ تقریباً بابا پیر شاہ ولی کا جو نسب ہے، یہ حضرت بابا پیر شاہ ولی جو اولاد پاک ہے، یہ گوگا پیر چوہان کے پوتے ہیں، جنہیں کہتے تھے نا سانپوں والی ہستی عظیم، یہ ان کے پوتے ہیں۔ گوگا پیر چوہان کے یہ بیٹے ہیں، پوتے ہیں یہ۔ آگے گوگا پیر چوہان کے جو دو تین پشتیں ہیں، وہ جا کے پرتھوی چوہان سے مل جاتے ہیں۔ یعنی کہ آپ اس وقت بھی بادشاہ تھے اور بعد میں بھی بادشاہ ہوئے ہیں۔ کیا بات ہے۔ اور ابھی بھی بادشاہ ہی ہیں۔ دیکھیں جی، جو جہانگیر عادل بادشاہ تھا، اورنگزیب تھا، بابا جی کے پاس خود آتے رہے ہیں۔ اورنگزیب نے خود بابا پیر شاہ ولی سرکار کے حضور یہ خود عرض کی تھی کہ سرکار، ہم آپ سے رشتہ داری کرنا چاہتے ہیں۔ یعنی کہ وہ چاہتے تھے کہ بابا پیر شاہ ولی سرکار کا بیٹا یا خود آپ سرکار ان کے گھر میں، وہ اپنی بیٹی کا رشتہ دو تین بار لے کے آئے ہیں، تو سرکار نے انکار فرمایا کہ نہیں، ہم فقیر آدمی ہیں، ہمارا اللہ اس کے رسول سے تعلق ہے۔ ایک بادشاہ نہیں، جامو راجہ بادشاہ، اسے بھی یہیں فیض ہے، یعنی بابا پیر شاہ ولی۔ مشہور اے۔ جموں والا راجہ مشہور اے۔ جموں والا راجہ بڑا مشہور اے۔ جموں والا راجہ۔ اوہ ایہناں دے بیعت نیں۔ اچھا۔ وہ ہمارے بابا جی کے بیعت ہیں۔ اوہ اس طرح پچھدے دسدے آ گئے تے آن کے سرکار کول اوہناں آکھیا، جناب، اسیں بڑی جائیداد رب نے دتی اے تے اگانہہ وادھا کوئی نئیں، کوئی دعا کرو۔ اوہناں نے آکھیا، اچھا بھائی، خورے تینوں اللہ دے دیوے گا۔ اوہناں نوں جس ویلے پتر مل گیا تے اوہناں نے فیر چڑھاوا چاڑھیا ایتھے، اوہناں نے بڑا کجھ بنایا۔ بس اوہ پھر وہ جب جامون راجہ تھا نا، جو بابا جی کا مرید ایسے ہوا کہ جامون راجہ جب آیا تھا، اس کی عمر 90 سال سے اوپر تھی۔ جو اس کی بیوی تھی، وہ بھی 90 سال کے قریب تھی، اولاد نہیں تھی۔ بابا پیر شاہ ولی رحمۃ اللہ علیہ کے پاس ایک آدمی آتا ہے ہاتھیوں پہ بیٹھ کے، پیچھے اس نے ہاتھی وغیرہ اتار، یعنی کہ پیدل چل کے آ رہا ہے پیچھے سے۔ تو آ کے نا بابا پیر شاہ ولی سرکار کے جو آگے ہیں، دربار دکھاتے ہیں، ہاں جی۔ ان کے جو ماں باپ ہیں، یہ پیر شاہ ولی کے ماں باپ ہیں۔ یہ مائی صاحب ہیں، یعنی کہ زوجہ کرم شاہ ولی، یعنی کہ بابا پیر شاہ ولی کی والدہ ہیں یہ۔ جب جامون راجہ آ کے دروازے کے پاس آ کے رونا شروع ہو گیا، تو ایک جمعرات آ کے رویا، تو دو جمعرات آیا، تیسری جمعرات بی بی جی، ماں جی پوچھتی ہیں، کیا بات ہے؟ اس نے کہا، ماں جی، میرے تو زیادہ غریب بندہ ہی کوئی نہیں ہے۔ تو پوچھا، تم اتنے ہو کون؟ اس نے کہا، ماں جی، میں صرف ایک سوالی ہوں، پیر شاہ ولی سے دعا کے لیے میں آیا ہوں۔ انہوں نے کہا، کس چیز کا سوالی؟ کہا، پھر میں بس ایک عاجزی ہے، جھولی خالی لے کے آیا ہوں، میرے اولاد نہیں ہے۔ تو فرمایا، پتر، تیرا نام کی ہے؟ ماں جی، فارسی چلتی تھی اس وقت، تو ماں جی کہتی ہے، بیٹا، تیرا نام کیا ہے؟ انہوں نے کہا، مجھے جامون راجہ کہتے ہیں۔ اچھا۔ ماں جی جانتی تھی جامون راجہ، یہ تو بادشاہ ہے۔ اس نے کہا، اچھا پتر، میں اپنے بیٹے سے دعا کرواتی ہوں۔ ایک ہی دعا میں اگلے سال اللہ نے بیٹا اسے دیا۔ اور طبیب بھی اس وقت اتنے مسلمان ہوئے تھے، ایمان لے گئے تھے کہ بابا پیر شاہ ولی کی کرامات یہ دیکھی کہ اس وقت اولاد پیدا ہوئی جب اس وقت طبیب بھی جواب دے چکے تھے۔ پیر شاہ ولی سرکار کی زیارت کرواتے ہیں۔ آؤ جی ناظرین، پیر شاہ ولی سرکار۔ یہ بابا پیر شاہ ولی سرکار کے ہمارے بزرگ ہیں، یہ ان کی مسز ہیں۔ یہ بابا پیر شاہ ولی سرکار ہیں، یہ مائی صاحبہ ہے۔ حضرت بابا پیر شاہ ولی سرکار۔ جی، المعروف پیر حضوری۔ ماشاءاللہ۔ ہمارے بزرگوں کی آپ عمر دیکھ لیں، یہ میرے دادا مرشد ہیں، بابا چراغ شاہ ہادی۔ آپ ان کا سن پیدائش دیکھیں، ظفر شاہ بہادر، اور 1994 میں یہ دنیا سے گئے ہیں۔ آپ دیکھیں کہ 275 سال کے قریب تو ان کی ایج ہے۔ جامو راجہ جب بیعت ہو گیا تو یہ اس وقت کی عمارت ہے، کچھ حصہ بچا ہوا ہے کہ جب اس نے یہ تعمیر کروا کے دی تھی بابا پیر شاہ ولی کو۔ یہ جو جگہ ہے، آپ آئیں، دکھاتا ہوں میں آپ کو، یہ خستہ حالت ہو چکی ہے۔ السلام علیکم۔ یہاں پیر شاہ ولی سرکار رحمۃ اللہ نے عبادت کی اپنی ساری زندگی۔ یہ گھر تھا، اوپر بھی ایک گھر تھا، مگر وہ اب شہید ہو گیا، ٹوٹ گیا۔ یہاں سے ایک سرنگ نکلتی ہے جو سیدھا دلی جاتی ہے، یعنی کہ پیر شاہ ولی کا جو پرانا گھر ہے نا، وہ دلی میں بتایا تھا نا میں نے، نظام الدین اولیاء دربار میں، یہ سیدھا دربار تک سرنگ جاتی ہے۔ یہ جامون راجہ نے بنائی تھی، مگر وقت کے ساتھ وہ سرنگ ہم نے بند کر دی۔ جب پارٹیشن ہوئی نا۔ سر، یہ بالکل یہیں سے، یہ دیکھیں، یہ رستہ تھا، یہ سرنگ کا رستہ تھا، مگر اب بند کر دیا مکمل طور پر۔ یہ تھا۔ بالکل ہے سرنگ، یہ نظر آ رہی ہے سرنگ ہے۔ یہ بالکل تھی، مگر مکمل طور پہ یہ بند کر دیا گیا۔ یہ جامون راجہ نے یہ پھر یہ بنایا، کافی زیادہ اس نے چلہ گاہ بنائی، مسجد پرانے وقت کی بنائی۔ اسیں دھوری گاؤں، جیہڑا کہ ڈی ایچ اے دے بالکل نال اے، اور منڈیانوالہ وی اسیں کراس کر کے اگے آئے، اور بالکل ساڈے پچھے بی are be نہر اے، اور ایہہ اوہ پنڈ اے کہ جتھے اللہ دا ایہہ فضل ہویا کہ ایتھے بابا جی سرکار جیہڑے کہ ایہناں دے آل اولاد دین اسلام لے کے آئے، اور اج وی اوہ ایتھے اوہناں دی ڈھیری مبارک اے، مزار شریف اے، اور لوک ایتھے آندے نیں، منتاں مراداں لے کے آندے نیں اور فیض لے کے جا رہے نیں، جیہڑا کہ اج وی اوہناں دا سلسلہ ایہہ جاری اے۔ تے ایہہ جس جگہ تے اسیں کھڑے آں، ایہہ اوہناں دی چلہ گاہ اے، جتھے اوہ عبادت کردے رہے ساری زندگی۔ ایہدی عمارت اسیں تہانوں وکھا سکنے آں کہ ایہدیاں دیواراں اج وی 3-3، 4-4 فٹ دیاں دیواراں نیں، اوہی باریک ٹائل دے نال بنیاں ہوئیاں دیواراں، خستہ حال اے، لیکن اج وی اوہناں دی جیہڑی نشانی اے قائم اے۔ تے نال ساڈے ایہناں دے جیہڑے ہیگے نیں آل اولاد اوہناں دے جیہڑے، اوہناں نال اسیں گل بات کر رہے آں تے اوہ سانوں دس رہے نیں۔ اوہ سانوں ایہہ وی دس رہے نیں کہ ایتھے جیہڑی سرنگ سی، ایتھوں دلی جاندی سی، کیونکہ بابا جی سرکار نوں فیض ملیا۔ ایہناں نے ایہہ جیہڑا جامون راجہ۔ جامون راجہ جیہڑا ہی بادشاہ ہویا اے، اوہ جدوں اوہ آئے اپنی منت لے کے تے مراد لے کے، تے اوہناں دی مراد وی پوری ہوئی، کیونکہ بابا جی دی والدہ نے کہیا کہ اوہناں دے حق چ دعا کرو، تے اللہ نے اوہناں نوں اولاد دتی، اوہ 90 سال دی عمر چ اولاد دتی۔ جی، جی، بالکل ایسا ہی ہے۔ جس طرح کہ تہانوں اسیں ساری ڈاکومنٹری دکھا رہے آں ایہناں سرکاراں دی، تے مزید ایہناں نال گل بات کرنے آں، ہور اوہناں دی کرامت سانوں دسن۔ جی، بابا پیر شاہ ولی سرکار کے جو آج اس وقت کے ہاتھ کے لگائے درخت آج بھی موجود ہیں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، یہ چلہ گاہ ہوگی، آئیں آپ کو دکھاتے ہیں۔ ایہہ جیہڑا سامنے درخت لگا اے۔ دکھاتا ہوں۔ جی، جی۔ ماں، السلام علیکم، کیسے ہیں ماں جی آپ؟ ٹھیک ہو میرا بچہ؟ یہاں پہ جو گھر دیکھ رہے ہیں پرانا، کیا حال ہے ماں جی؟ یہاں پہ ہاتھی باندھتا تھا جامون راجہ۔ اچھا۔ ٹھیک ہے۔ یہاں پہ ایہہ جیہڑا گیٹ نظر آ رہیا اے، ایتھے ہاتھی بنھدا سی جامون راجہ۔ یہ پرانی ٹائل آج بھی آپ کو نظر آ رہی ہے، اوپر پلستر کیا ہوا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ جامن راجے دے دتی ہوئی جگہ دے اتے اج گاؤں بیٹھا ہے سارا۔ سرکار تو بالکل، یہ سرکار تو جب آیا تھا، یہ رستہ تھا، یہ جو مین رستہ تھا، جو شیر شاہ سوری نے بنایا تھا۔ ہاں، ہاں، شیر شاہ سوری نے۔ ہاں جی۔ جو ایہہ اپنا افغانستان دا جیہڑا ہیگا، کابل توں لے کے دلی تک جیہڑا رستہ ہے۔ جی، جی، یہ مین رستہ یہ تھا۔ ہاں، ہاں۔ جس بادشاہ بھی جو اگر گزرا ہے، اس کے بعد یہ اورنگزیب ہو گیا، اینڈ پہ جو ہے، کیا نام ہے، بادشاہ ظفر ہو گیا، ہمایوں ہو گیا، جب جنگ ہوئی، اسی رستے کو استعمال کیا تھا۔ ایہہ رستے تے ایہناں نے وی آن کے ڈیرا لایا۔ ہاں جی، جنگ پیچھے ہوئی ہے، یہ بالکل برکی روڈ کے قریب ہوئی ہے۔ بادشاہوں کی جنگ ہوئی ہے۔ بابا پیر شاہ ولی سرکار خود دین اسلام کے لیے تبلیغ کرتے رہے ہیں۔ بابا پیر شاہ ولی کے چار بھائی شہید ہوئے ہیں، خود جنگ کی انہوں نے مرہٹوں کے ساتھ، کافروں کے ساتھ۔ ایہہ تسی لاہور جدوں آندے ہو، چونک استنبول، جیہڑا کہ بڑا مشہور عجائب گھر دے بالکل سامنے جیہڑی توپ پئی ہے، تے اوہ توپ جیہڑی ہے، اس توپ نال جنگ جیہڑی لڑی ہے بابا جی سرکار دے بھراواں نے، وہ شہید ہو گئے۔ دسیا، اوہ شہید ہو گئے۔ اوہ اج ایتھے مدفن نیں ایہناں دے، ایہہ بالکل قدماں دے وچ۔ اوہ وی تہانوں اسی وکھایا۔ تے اس توں بعد تہانوں ایہہ وی وکھایا کہ جامن راجا جیہڑا سی، اوہنے ایہہ سارا جیہڑا ایہہ پنڈ ہے، ایہناں نوں جگہ دتی۔ تے اج پنڈ والیاں نے جگہ جیہڑی ہے، جگہ وی بڑی مہنگی ہوئی، فیر ڈی ایچ اے آ گیا جگہ چ۔ تے اج ایہہ لوک جیہڑے 40 مربع سر۔ اوہناں دے فیض توں اج وی ایہہ لوک جیہڑے خوشحال ہوئے نیں۔ ساون کی 11 تاریخ کو عرس پاک یہاں پہ ہوتا ہے، لاہور میں برکی روڈ پنڈ دوری میں، اور 12 تاریخ کو دلی میں ہوتا ہے، یعنی کہ آپ کے دو عرس منائے جاتے ہیں۔ یہ تو اب آ کے سمجھیں کہ جو ہم عرس کروانے لگے ہیں پچھلے تقریباً پاکستان 1980 کے بعد، اس سے پہلے جتنا بھی یہاں پہ جو بھی عرس کروایا ہے، ہندوؤں نے کروایا اور سکھوں نے کروایا۔ یہ جتنا بھی گاؤں تھا، سارا ہندوؤں کا تھا۔ یہ جو گاؤں تھا، جامن راجا کے ماموں کا گاؤں تھا۔ آئیں دکھاتے ہیں۔ ناظرین، اسی تہانوں دکھا رہے ہاں اس وقت ایہہ جیہڑی اوہ تاریخ ہے کہ جیہڑی اس دربار شریف دی تاریخ ہے، اور اوہ تاریخ جیہڑی کہ اس وقت ساڈے توں بہت دور جا چکی۔ جی، جی، بالکل۔ حقائق ساڈے کول اصل اوہ تاریخ دا حصہ نہیں ملدا۔ اسی دو لفظ لے کے تے تر پینے آں۔ تے اج اسی تہانوں جیہڑا دربار شریف ہے۔ یہ پرانی جو مسجد بنائی ہے، شہید کر کے نئی بنائی گئی، پرانی جامن راجا کے وقت کی یہ مسجد تھی اسی جگہ پہ۔ اچھا۔ جی، یہ سر درخت دیکھتے جائیں آپ، یہ تقریباً 375 سال کی یہ قریب ہے، پونے سوا۔ جی، جی، بوہڑ کا درخت ہے، بزرگوں کے ہاتھ کا لگایا ہوا ہے۔ ایہہ وی بزرگاں دے ہتھ لگا ہے؟ جی، جی، پیر شاہ ولی سرکار بادشاہ کے ہاتھ کا یہ بھی درخت لگا ہوا ہے، وہ درخت بھی لگا ہوا ہے۔ ایہہ جس طرح کہ تہانوں دکھا رہے ہاں کہ اس پنڈ دے وچ جیہڑا جامن راجا دا دتا ہویا رقبہ ہے سارا، تہانوں اوہ وکھا رہے ہاں۔ دربار شریف دے جیہڑے احاطے دے وچ درخت لگے نیں، جیہڑے بابے ہوراں نے اپنے ہتھ نال لائے نیں، اوہ اج وی درخت جیہڑے نیں ماشاءاللہ قائم نیں۔ جس طرح کہ تقریباً 450 سال تسی کہہ رہے ہو۔ اگر آج جامن راجا کی اولاد اگر ہو یا اسے پتہ چل جائے تو یقین مانیں وہ دوبارہ یہاں پہ آئے۔ یہ تو ہندوستان، وہ کچھ ان کے رشتے دار بھی آتے رہے ہیں، جب ہندوستان پاکستان کی پارٹیشن ہوئی ہے، اس کے بعد وہ نہیں آئے۔ تسی ہن کی پیغام دینا چاہو گے؟ دیکھیے جی، ہم ساڈے ویکھن والیاں نوں بھائی اک اچھا پیغام دیو۔ مجھے بڑی خوشی ہوئی ہے جو پنجاب چینل والوں کو، جو آج انہوں نے اس طرح پرانی یادیں، پرانا کلچر دوبارہ دکھانا شروع کیا تاکہ لوگوں کو پتہ چل سکے کہ ہمارے جو بزرگان دین ہیں، صرف وہ اگر آئے ہیں تو دین اسلام لے کے آئے ہیں۔ اٹ کھڑکے دکڑ وجے تتا ہووے چلھا، فقیر آون تے کھا کھا جاون تے راضی ہووے بلھا۔ تے فقیراں دی ایہی پہچان ہوندی ہے کہ فقیر جیہڑا ہمیشہ اوہ انج کرے گا، فقیر کدی انج نہیں کردا۔ ایہہ فقیراں دی بدولت پنجاب جیہڑا آ اوہ اج وی اک خوشحال صوبہ آ، اور پنجاب پورے دے وچ جیہڑا اسلام پھیلیا، پورے پاکستان چ پھیلیا، پورے برصغیر چ پھیلیا۔ ایہہ ایہناں بزرگانِ دین دی مرہون منت ہے۔ تے ساڈا ویکھدے رہو فیر یوٹیوب چینل جاگتا پنجاب، سانوں اپنی دعاواں چ یاد رکھنا۔ اللہ حافظ۔ السلام۔